بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجناں تے بیلیاں تے مترو، اج ساڈے نال اک پیاری شخصیت، پنجابی ادب دے بہت ہی پیارے شاعر بلال حسن بھٹی صاحب موجود ہن۔ انہاں دے کولوں سندے آں کجھ سوہنے سوہنے دوہڑے پنجابی دے، اور دوہڑے سن کے تے نال مینوں کوئی کمنٹ کر کے دسیا ہے کہ انہاں دے دوہڑے کیہو جہے لگے۔ اگر میرے دوستاں نوں دوہڑے پسند آئے تاں انشاءاللہ مزید انہاں دی ویڈیو سوہنی جیہی بنا کے تاں دوستاں اپنے انہاں دے کلام سنساں دے۔ بسم اللہ سر جی، بلال صاحب، بھٹی صاحب۔ شروع کرنا رب دی ذات اتوں، جیہدی ذات ستار غفار ہے۔ ماشاءاللہ، بہت خوب، بہت خوب۔ مڑ لکھنا نام محمد دا، جیہڑا نبیاں دا سردار ہے۔ کیا بات ہے، بہت خوب۔ ہر ساہ دے نال میں پنج تن دا ناں لینا پنج پنج وار ہے۔ اوہدا خدمتگار بلال بھٹی، جیہڑا پاکاں دا حبدار ہے۔ واہ واہ، واہ واہ، بہت خوب، بہت شکریہ، بہت خوب، بہت خوب۔ کمال، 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 کمال۔ ہر ساہ دے نال استاد اپنے دا میرے دل اچ ادب آباد ہے۔ بہت خوب۔ با ادب بے ادب دے جملے دا مینوں بالکل ترجمہ یاد ہے۔ واہ واہ۔ صلہ ہے استاد دی خدمت دا۔ جی جی۔ ہوئی حاصل اصل مراد ہے۔ ہاں نکا جیہا شاعر بلال بھٹی، میرا یوسف سائیں استاد۔ واہ واہ واہ، بہت خوب، کمال، کیا بات ہے، بہت خوب، ماشاءاللہ، زندگی دراز بچے دی، ماشاءاللہ، بہت خوب۔ باہیں بھن کے گل اچ باہیں پا گئے، جیہڑے لگدے سمجھے باہیں آئے۔ ہائے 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 ہائے، کیا بات ہے، بہت خوب۔ باہیں بھن کے گل اچ باہیں پا گئے، جیہڑے لگدے سمجھے باہیں آئے۔ میں سمجھے عصرے شام توڑی، او صرف دوپہراں تائیں آئے۔ سر، بہت خوب، بہت خوب، شکریہ۔ بہت خوب۔ میں سمجھے عصرے شام توڑی، او صرف دوپہراں تائیں آئے۔ دراصل بلال حقیقت وچ انہاں دے لگدے ہور کدائیں آئے، جنہاں توں ساہ ساہ تے پئے سر وارن، او کتھے کوئی سر دے سائیں آئے۔ واہ، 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 کمال۔ بہت خوب، بہت خوب۔ بہت شکریہ۔ زبردست، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اراں میں نا علم تے ہتھ رکھ کے بے درد وساریا توئے نہیں۔ شہزاد صاحب۔ اراں میں نا علم تے ہتھ رکھ کے بے درد وساریا توئے نہیں۔ مینوں چھڈ کے چوکھیاں ریجھاں دا پر ملک ونگاریا توئے نہیں۔ تے پکا قول بلال دے نال آیا، آکھے کسے دے ہاریا توئے نہیں۔ ساہ مکن تے سارے ہی مر ویندن، مینوں جیندیاں ماریا توئے نہیں۔ واہ۔ کی سمجھ کے درد بلال نوں دینا اے، انسان آں میں، اجے تھکیا نہیں۔ کی سمجھ کے درد بلال نوں دینا اے، انسان آں میں، اجے تھکیا نہیں۔ تھوڑا سانگ کر کے رج دکھ دتے نی، حیران آں میں۔ انسان اجے تھکیا نہیں۔ واہ واہ، بہت خوب، بہت خوب۔ اجے کتنا چر دکھ دینے نی؟ اجے کتنا چر دکھ دینے نی؟ پریشان آں میں، اجے تھکیا نہیں۔ دکھ دل اچ کتنے دفن کراں، گستان آں میں، اجے تھکیا نہیں۔ سر، سر، بہت خوب۔ بہت شکریہ۔ ماشاءاللہ، بہت خوب۔ واللہ، واللہ، بہت خوب۔ کمال ساجی۔ خط لکھدیاں لکھدیاں سجناں نوں اکھیاں چوں ڈل پئے نیر۔ جی۔ اتوں دل گھبرا گیا اوتر توں، ہوئے ایہو کجھ لفظ تحریر۔ پہلوں لکھ کے صرف سلام دعا، ایہو لکھیا یار اخیر۔ گلاں نال بلال دے نہیں کردی، تیری دتی ہوئی او تصویر۔ سر، بہت خوب، بہت خوب، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت اعلیٰ، کمال، مزہ آیا، ماشاءاللہ۔ اس دور دی چیتے گل آ گئی، ہائی خطاں دا جدن رواج اے۔ بڑا خطرناک دوہڑا۔ اچھا۔ اس دور دی چیتے گل آ گئی، ہائی خطاں دا جدن رواج اے۔ کر لفظ اکٹھے فقریاں وچ پئے کرنے دکھ اندراج اے۔ بہت خوب۔ رکے خط تے قاصد ڈاکاں دے۔ ہاں۔ مکے اے سارے کم کاج اے۔ ہکی یس تے مکت بلال ہو گئی، کیہڑی رسن منین دی باج اے۔ واہ، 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 واہ۔ بہت خوب، بہت خوب۔ بہت شکریہ۔ کمال، کمال، کمال۔